السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تسی ویکھ رہے نیں یوٹیوب چینل ساجد ٹی وی ایچ ڈی۔ تے میں تہانوں اج وکھا رہیا ہاں باغ۔ تسی ویکھ رہے نیں لال گریٹ، موسمی، مٹھا، امرود، کچھ پپیتے دے وی ہن بوٹے وچ۔ تسی ویکھ رہے نیں ماشاءاللہ باغ بہوں اچھا کھلا ہے جی۔ لال گریٹ دے باغ وچ آپاں کھلے ہاں، تہانوں باغ وکھا رہے ہاں۔ اس توں بعد تہانوں میں ہور چیزاں وکھانا، امرود وکھاواں گا۔ اس توں بعد تہانوں میں ہور چیزاں وکھاواں گا نویاں نویاں وچ، پپیتا ہو گیا، لوچا ہو گیا، آلو بخارا ہو گیا۔ اس طرح بہت بہت نویاں نویاں ورائٹیاں وکھاساں، بالکل نویاں، جیہڑیاں پہلے تساں ویکھیاں ہوئیاں نہ ہوسن، لیکن کھادیاں ضرور ہوسن۔ تسی ہن ویکھ رہے نیں موسمی دے باغ، دوسرا لال گریٹ۔ ماشاءاللہ لال گریٹ بہت اچھا کھلا ہے، بہت ہی وی آئی پی کھلا ہے لال گریٹ، بالکل فٹ کھلا ہے لال گریٹ۔ ماشاءاللہ لال گریٹ دا باغ کافی وڈا ہے۔ تے میں پٹھے بناون آیا سی تے میں آکھیا چلو اک ویڈیو بنا لئیے۔ تسی ویکھ رہے نیں میں پٹھے بناون آیا۔ اے جی ڈیرا ہے۔ اے جی امروداں دے باغ وچ آپاں پہنچ آئے ہاں۔ تسی ویکھ رہے نیں امرود انہاں توڑ تے رکھے نیں۔ اس توں بعد تہانوں امروداں دے بوٹے وکھا دینے آں۔ ایہہ جی دیسی امرود ہے، اک چائنا دا امرود ہوندا ہے، ایہہ دیسی امرود ہے۔ ماشاءاللہ بہت ہی اچھا، بہت مشہور ہے باغ، بہت نامی گرامی والا باغ ہے۔ اس توں بعد تہانوں پھلیری وکھاواں گے، پھلیری توں بعد تہانوں پپیتے دے بوٹے وکھاواں گے۔ تسی ویکھ رہے نیں ڈیرا ہے، ماشاءاللہ بہت اچھا ڈیرا ہے۔ اے جی پھلیری دا بوٹا ہے، پھلدار بوٹا جیہڑا پانے آں۔ تے ایندی اگلی سائیڈ تے او سامنے پپیتے دا بوٹا کھلا ہے۔ اس لائن تے سامنے پپیتے دا بوٹا کھلا ہے۔